انشاءاللہ اسی نظم کی وجہ سے کئی سو بندوں کو الحمدللہ ثم الحمدللہ، میرا کمال نہیں ہے، واللہ باللہ، کئی بندوں نے مجھے کہا اس نظم کی وجہ سے ہمیں اللہ نے ہدایت دے دی ہے، ورنہ کوئی ماں کو کتی کہتا تھا، کوئی ماں کو دھکے مارتا۔ لکھیا میں نے کہ لکھاں ساک نیں دنیا دے وچ یارو، کوئی ساک نہیں ماں جیہے ساک ورگا۔ او پتر بھاویں زمانے دا ولی ہووے، نہیں او ماں دے پیراں دی خاک ورگا۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا ہے۔ رکھیو ماں پیو راضی سجنو، وچ قرآن دے آیا ہے۔ دوئیں جہانیں ماریا ویسی، دوئیں جہانیں ماریا ویسی، جس ماں دا دل تڑپایا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ اج بیوی آ گئی، اس ماں نوں حقارت نال ویکھدا اے، اوہنوں دھکے ماردا اے۔ کیہڑی ماں؟ رب آہدا ویکھ تے احسان تے ویکھ اپنی اماں دے، 9 مہینے پیٹ دے اندر امڑی تینوں چایا ہے، 9 مہینے پیٹ دے اندر امڑی تینوں چایا ہے۔ ہاں، درد ولادت والا یارو سارا دکھ اٹھایا ہے، درد ولادت والا یارو سارا دکھ اٹھایا ہے۔ گند مند تیرے دھو دھو کے، گند مند تیرے دھو دھو کے گل دے نال پیا لایا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا ہے۔ جیٹھ ہاڑ ہوئے ساون تے بھدر چ ڈاڈھی گرمی آئی ہاں۔ جیٹھ ہاڑ ساون تے بھدر چ ڈاڈھی گرمی آئی ہاں۔ ساری رات ہوئے پکھے جھل جھل تینوں نیند کرائی آ۔ ساری رات ہوئے پکھے جھل جھل تینوں نیند کرائی آ۔ تیرے سکھ دی خاطر سجنا، تیرے سکھ دی خاطر سجنا اپنا امن ونجایا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ ستا پیا اے مجمع سارا، سبحان اللہ، آواز بالکل نہیں آیا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ 2 منٹ ٹائم ملیا سی مینوں، 2 ٹائم منٹ سی میرا، 1 منٹ پڑھ لیا میں نے، 1 منٹ میرا بقایا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا ہے۔ اور بڑا قیمتی شعر آہدا، پوہ ماہ دی سردی اندر گلی جاہ تے آپ ستے۔ او ماں دیاں وفاواں تے دیکھ، او ماں دیاں قربانیاں تے دیکھ۔ اج حقارت نال ویکھدا ایں، آپ وی بے عزتی کردا ایں، تیری بیوی وی بے عزتی کردا ایں، تیرے بچے وی منہ جھڑکدے نیں، حیا نہیں آوندا۔ اللہ دی قسم، ماں دیاں ویکھ تے سہی، آ ممتا تے شفقتاں ویکھ، اتنی تکلیفاں دیویں، پھر وی تیرے واسطے دعاواں منگدی اے، پھر وی تیرے واسطے تڑپدی رہندی اے۔ شاعر آکھدا اے، پوہ ماہ دی سردی اندر گلی جاہ تے آپ ستی اے، پوہ ماہ دی سردی اندر سنی جاہ تے آپ ستی اے۔ اک او رون آواز تیرے تے صدقے کر کر پئی اٹھی اے۔ اک او رون آواز تیرے تے صدقے کر کر پئی اٹھی اے۔ توڑے راتی ساون نہ دتی ہوئی، توڑے راتی ساون نہ دتی ہوئی، وے متھے نہ وٹ پایا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ نعرۂ تکبیر، شان ام عائشہ صدیقہ، ازواج میں لئیقہ، امت پہ شفیقہ، نہایت ہی خوش نصیبہ، جنت کی عندلیبہ، محمد کی محبوبہ، ابوبکر کی بیٹی ام عائشہ صدیقہ، مداحِ صحابہ رانا عبدالرؤف خان۔ رکھیو ماں پیو راضی سجنو، وچ قرآن دے آیا اے۔ اللہ دی قسم، ادھ رات نوں ازما کے ویکھ لئیں، سردیاں دی موسم ہووے، لمی رات ہووے، سردی برس رہی ہووے، ادھ رات نوں بوہا آ کے کھڑکا کے ویکھ لئیں، بیوی ستی ملے گی، دھیاں ستیاں ملن گے، بچے ستے ملن گے، بھیناں ستیاں ملن گیاں، پر جس ماں نے جنم دتا ہووے گا، مچھی وانگوں تڑپدی ہووے گی، تیری آمد دیاں دعاواں کردی ہووے گی، تیری پہلی دستک تے اندروں جی بسم اللہ کر کے بولن والا آوازہ تیری اماں دا آوے گا۔ اوتھے شاعر آہدا اے، ادھی راتیں ویلا یارو کھٹکیا جد دروازہ ہے، ہاں، ادھی راتیں ویلا یارو کھٹکیا جد دروازہ ہے، ہاں، گھر دے سارے ستے پئے، ہک ماں دا آیا آوازہ ہے۔ گھر دے سارے ستے پئے، ہک ماں دا آیا آوازہ ہے۔ پت دی آواز سن کے ماں رب نوں آکھدی اے، ربا لکھ لکھ شکر تیرا، ربا لکھ لکھ شکر تیرا، پت خیریں گھر آیا اے۔ ربا لکھ لکھ شکر تیرا، پت خیریں گھر آیا اے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ ایہہ میں نظم کیوں لکھی اے؟ اس واقعے نے متاثر کیتا۔ عید دا دن اے، میں دودھ دا کم کر، دودھ لین گیا۔ کیا ویکھیا؟ چھوٹے چھوٹے بچے کھیڈدے نیں پئے، خوشیاں پئے کردے نیں۔ میں آکھیا، عیداں تے انہاں بچیاں دی نا جھولے لے رہے نیں۔ اج عید پڑھن نوں گھنٹہ رہندا اے تے انہاں زلفاں تے تیل وی لائے، سوہنیاں جتیاں وی پا لئیاں، کپڑے وی پائے، عیداں تے انہاں دیاں نیں۔ تے جے میں ادھر ویکھیا تھوڑی دور، اوتھے ویکھیا دودھ دا واڑا، جتھے مجھیاں دا دودھ دا واڑا، کچی دیوار دے نال اک بڑی خوبصورت بچی سوہنی جہی اے، ہے 5، 6، 7 سالاں دی اے، زلفاں وکھریاں ہوئیاں نیں، بدن تے میلے کپڑے نیں، اکھاں وچوں نیر وگدے نیں پئے، چھپ کے کلی روئی جاوے، کدی ٹاہ نکلے، کدی چپ کر جاوے، سبکیاں سبکیاں ہو گئی۔ میں سر تے ہتھ پھیریا، بیٹی اج عید دا دن اے، سارے بچے خوشیاں پئے کردے نیں، تیری اکھاں چوں غم دے نیر کیوں پئے وگدے نیں؟ اج پورے جہان دے بچے سوہنے کپڑے پائے نیں، تیرے بدن تے میلے کپڑے کیوں نیں؟ سارے بچے نہا کے تیل لا کے آئے، تیریاں زلفاں وکھریاں کیوں نیں؟ ساریاں دی اکھاں وچوں اج سرمے لگے نیں، تیری اکھاں چوں نیر کیوں نیں؟ بیٹی دی چیخاں نکل گئیاں، رو کے کہن لگی، رانا جی، عیداں انہاں دی ہوندیاں نیں جنہاں دی جگ تے ماواں زندہ ہون۔ ساڈیاں کیہڑیاں عیداں نیں؟ میں اوہ بدنصیب ہاں جنے ماں دیاں ممتاں وی نہیں ویکھیاں، شفقتاں وی نہیں ویکھیاں۔ میری ماں دنیا توں چھوٹی نوں چھڈ کے ٹر گئی اے، مر گئی اے، تے میرے ابو نے ہور شادی کر لئی اے۔ میری سوتیلی اماں آئی اے، دن رات مینوں جھڑکاں وی دیندی اے، کم وی زیادہ لیندی اے، ماردی وی اے۔ اج دودھ the glass عید نوں دتا، فلانے گھر عید دے دن ایہہ ادھ سیر دودھ لے کے جا۔ رانا، میں ٹرن لگی آں، مینوں ٹھوکر لگی، میں زمین تے ڈگ گئی آں، اوہ کچ the glass ٹٹ گیا، لیکن ماں نے ایہہ نہیں ویکھیا مینوں متھے تے ورم پے گیا اے کہ ایہدی دوائی کراں۔ اس نے اینا ماریا جویں چوراں نوں ماری دا۔ میں قسماں چکدی رہی، اماں مینوں ٹھوکر لگ گئی اے۔ سوتیلی اماں کہندی اے، تیری اکھاں تے چربی چڑھی ہوئی اے، توں پھٹی ہوئی اے، توں جان کے ایہہ کم کیتا اے۔ رانا جی، منہ تے تماچے ایویں مارے جویں چوراں نوں ماری دے۔ رانا، میں گھنٹہ ہو گئی آں رو رہی آں، کسے دا کلیجہ نہیں تڑپیا کہ مینوں گل لا کے چپ کرا جاوے۔ رانا، میں گھنٹہ ہو گئی آں رو رہی آں، مینوں کسے گل نال نہیں لایا، کسے چپ نہیں کرایا۔ رانا، مینوں موئی ہوئی اماں یاد آ رہی اے۔ میں رب نوں آکھ رہی آں، ربا مینوں میرا لیکھ مل گیا، ربا مینوں میرا نصیب مل گیا، ربا مینوں میرے مقدر مل گئے۔ اللہ سوہنیا، ہن کسے دی کم سن بچے دی ماں نوں موت دینی ہووے، پہلے کم سن بچیاں نوں دنیا توں اٹھا لیا کر، ورنہ میرے وانگوں رل رل کے مر جان گے۔ اجے گل کر رہی، کالا جیہا بچہ جس نے مینوں نظم بنان تے ایہہ میرا شعور پیدا کیتا، کالا جیہا بچہ، ماں قریب چم کے گزر گئی اے، کالے نوں سینے نال لا کے جا رہی، سوہنی صورت روندی نظری آئی۔ اوتھے میں بے نیاز دی بے نیازی ویکھ کے لکھیا، کانے کوجھے لولیاں تائیں بئی مائی گود اٹھائی اے، ہاں، کانے کوجھے لولیاں تائیں بئی، کانے کوجھے لولیاں تائیں بئی مائی گود اٹھائی اے۔ باجھوں ماں دے صورت سوہنی کسے گلے نہ لائی اے۔ باجھوں ماں دے صورت سوہنی کسے گلے نہ لائی اے۔ پچھ یتیماں کولوں جا کے، پچھ یتیماں کولوں جا کے، ماں کتنا وڈا سرمایہ ہے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا اے۔ قدر کرو جنہاں دی ماواں زندہ نیں، پچھو جنہاں دی ٹھڈیاں چھاواں ٹر گئیاں، انہاں نوں پتہ وی نہیں ہوندا دعاواں منگن والیاں ٹر گئیاں۔ شاعر آہدا ماواں جنت والیاں چھاواں، تے یارو لاڈ لڈاون سارے، کسے نہ کہیا یتیماں تائیں اوئے آ فرزند پیارے۔ ماواں والے چیزاں منگن شوخی نال دلیری، آوے یاد یتیماں تائیں جے ہوندی ماں میری۔ میں وی ایویں منگاں ہاں، ماواں والے ماواں دے ول سو فریاد لیاون، ماواں والے ماواں دے ول سو فریاد لیاون، رو کر موئیاں ماواں والے آپے ہی چپ کر جاون۔ ماواں والی گودی لیٹن ملیا خوشی خزانہ، ماواں والے گودی لیٹن ملیا خوشی خزانہ، موئیاں ماواں والیاں لئی ایہہ سارے ہی ملک بیگانہ۔ ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پلدے، موئیاں ماواں والے بچڑے جوں کر رکھ جنگل دے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا ہے۔ ایہہ نظم سنا کے ماں پیاں دی رانے احساس دلایا ہے۔ رکھیو ماں پیو راضی او سجنو، وچ قرآن دے آیا ہے۔ آج تو وہ دور آ گیا، گھروں میں ٹی وی عام، وی سی آر عام، ہاں جی، ماڈرن دور آ گیا۔ جب قرآن تھا، حدیث تھا، حیا تھا گھر میں، فرق یہ تھا، اگے دادی اماں پوترے نوں لے کے آہدی سی، اللہ، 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 اللہ۔ آپ نماز پڑھ کے پوترے نوں لے کے پھر اللہ اللہ دا ورد بچے نوں سکھاندی سی۔ جد اللہ اللہ سکھ جاندا، پھر لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جد قرآن حدیث سی گھر، ٹی وی نہیں، وی سی آر نہیں سی، قبر حشر یاد سی۔ اس دور چ اماں تو اتنا زور کیوں لگاندی؟ فرمایا، جب میرا بیٹا، میں پوتے کو اللہ اللہ پڑھوا کے جا رہی ہوں، میرے پلے اللہ تو کچھ نہیں۔ تہجد والی ماں کہتی ہے، قرآن والی ماں اپنے آپ کو عاجزی میں کہتی، میرے پلے عمل نہیں، پر مر جاؤں گی، جب یہ اللہ اللہ کیا کرے گا، اللہ قبر کو میرے نور سے بھر دیا کرے گا۔ جب میں مر جاؤں گی، یہ لا الہ پڑھا کرے گا، میرا اللہ میری قبر پہ رحمت کی بارش نازل کر دیا کرے گا۔ یہ مائیں تھیں۔ آج یہ دادیوں کا حال دیکھو۔ آج پڑھی لکھی تعلیم یافتہ دادی آ گئی ہے، پڑھی لکھی تعلیم یافتہ، روشن خیالی، ہاں، روشنی تو خالی۔ بالکل، واہ میرا چاچا بالی۔ روشنی سے خالی ہے۔ خدا کی قسم، ہنسنے کا مکان ہے، رونے کا مکان ہے۔ انگریزی کی آڑ میں تیری بیٹی کی چادر نوچ لی گئی۔ انگریزی تعلیم کی آڑ میں تجھے داڑھی سے محروم کر دیا۔ تیرے گھر سے آج اللہ کا قرآن رلا دیا۔ مسلمانوں، ان رسالوں سے قائم کرو، جتنے دینی رسالے گھروں میں بند ہو، ڈائجسٹ لائجسٹ نہ پڑھو، بچاؤ اپنے دین کو، اپنے گھر کو، اپنی جان کو جہنم سے بچاؤ۔ جب قرآن تھا، دادی کا حال تھا۔ آخری بات، جب یہ ماں دادی نے نماز چھوڑی، قرآن چھوڑی، اب بیٹا جمتا جائے، دادی کی بھی، بابے کی بھی سوچ ہی ختم، تبدیل کر دیں گے۔ بیٹا پڑھو نا، اج بول میں بیٹے پڑھے نے، کیا پڑھو؟ A B D P Q R S T زبر Z O۔ یہ پڑھایا جا رہا ہے اور فخر کیا جا رہا ہے بھئی میں تاں جانا جہنم، توں وی اندر وڈو۔ ہائے کاش یہ کلمہ سکھاتی۔ نماز 14 پڑھو، 16 پڑھو، بعد میں پڑھو، ضرور پڑھو، پہلے دین پڑھو، قرآن پڑھو۔ نماز جنازے کا پتہ نہیں، باپ مویا پیا، پتر 14 پڑھ کے آہدا چار رکعت نماز، منہ ہنیرا، جدے منہ دوآ دو منہ میرا، اللہ اکبر۔ جنازے۔